السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين، وعلى آله وأصحابه أجمعين. إن الحمد لله اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي. رب زدني علما. أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ما كان محمد أبا أحد من رجالكم ولكن رسول الله وخاتم النبيين.
وكان الله بكل شيء عليما. دیا علم و حکمت جہالت مٹائی، کیا دوست دشمن محبت بڑھائی، شرافت کی دنیا کی وہ انتہا ہے، ہمارے نبی خاتم الانبیاء ہے۔ ہر قسم دی حمد و ثنا، بڑائی، کبریائی، مقدس و مطہر کلمات اللہ رب العزت دی ذات واسطے جو ساری کائنات دا اکیلا ہی خالق و مالک ہے، بے شمار لا تعداد ان گنت بے حد و حساب درود و سلام میرے اور آپ دے حقیقی مرشد و رہنما امام الانبیاء، ہادی کائنات، امام الرسل، خاتم النبیین، سید الاولین والآخرین، جناب حضرت محمد کریم صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تھے۔ عزیز دوستو، بزرگوں، نوجوانوں، بچوں اور گھراں دے اندر میری معززات، مکرمات، پردہ نشین اسلامی ماں اور بہنوں، اللہ نے اپنے پیغمبر نو کائنات وچ سب تو سونا بنایا تے سب تو عظیم بنایا، اور رب نے آپ دے سر تے دو تاج رکھے نے۔ کنے؟ دو۔ ایک رب نے نبوت دا تاج عطا کیتا ہے تے دوسرا ختم نبوت دا تاج عطا کیتا ہے۔ ختم نبوت زندہ باد، ختم نبوت نہیں محبت نہ بولو، تاجدار ختم نبوت، تاجدار ختم نبوت میرے نبی نو رب نے نبوت بھی عطا کی تھی تے ختم نبوت دا تاج بھی عطا کیتے، تے ختم نبوت تے یقین رکھنا اے ساڑھے عقیدے دا حصہ ہے۔ اے جنہیں تسی دوست بیٹھے ہو نا، انہوں سمجھو کہ انہا معنی کی ہے۔ اسی لفظ بولنے ختم نبوت، انہا مطلب ہے کہ نبیاں دے سلسلے نو ختم کرنے والا، نبیاں دے سلسلے نو ختم کرنے والا۔ تے اس تو میں سادہ مفہوم ہے کہ اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم آخری نبی نے، آپ تو بعد کوئی اور نبی نہیں آئے گا۔ یہ عقیدہ ہے ساڑا۔ تو جڑا بندہ سونے نبی نو نبی نہیں ماندا وہ بھی کافر ہے، تے جڑا آپ نو خاتم النبیین نہ مننے وہ بھی کافر ہے۔ نبی مننا بھی ضروری ہے تے سونے نبی نو خاتم النبیین مننا بھی ضروری۔ اللہ رب العزت نے قرآن میں اس کا اعلان کر چھڑے۔ اللہ فرما رہے ہیں ما کان محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ وخاتم النبیین۔ اللہ رب العزت فرما رہے ہیں اسی اپنے پیغمبر نو ختم نبوت دا تاج عطا کیتے ہیں
آپ سرکار نے کئی موقع تے ارشاد فرمایا ہے کہ اے میری امت دے لوگوں، آنا خاتم النبیین لا نبی بعدی، اے میری امت دے لوگوں میں آخری نبی ہاں، میرے تو بعد کوئی نبی آ سکتا، کوئی پیغمبر نہیں آ سکتا۔ اور آپ نے ایک اور مثال بیان کی تھی، میرے اور تھوڑے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماندے نے میری مثال اس قصر نبوت کی طرح ہے کہ جی میں ایک بندے نے ایک محل بنایا ہے تے ان دی ہر چیز مکمل بنا دیتی ہے، اس محل اس مکان دی ہر چیز مکمل ہے، دروازے مکمل نے، کھڑکیاں مکمل نے، در و دیوار مکمل نے، ساری چیزاں کمپلیٹ نے، صرف ایک جگہ تے ایک اینٹ دی جگہ باقی ہے، ایک اینٹ اینی کو جگہ باقی۔ آپ فرماندے نے او اینٹ میں ہاں۔ اللہ رب العزت نے اس قصر نبوت دے اندر نبیاں نو نبی بنا کے رسول بنا کے بھیجے ہیں۔ جناب آدم صفی اللہ نبی بن کے آئے، اللہ دے پیغمبر نو نجی اللہ نبی بن کے آئے، اللہ دے پیغمبر موسیٰ کلیم اللہ انہوں اللہ نے نبی بنا کے بھیجے ہیں، اللہ نے اپنے پیغمبر عیسیٰ روح اللہ نو نبی بنا کے بھیجے ہیں، جناب یوسف کے نانی نو نبی بنا کے بھیجے ہیں، کم و بیش 1,24,000 نبیاں رسولاں نو رب نے بھیجے ہے، تے اس قصر نبوت دے اندر صرف ایک اٹ دی جگہ باقی ہے۔ نبی کائنات فرماندے نے او اینٹ میں ہاں، تے جدوں اللہ نے مینوں نبی بنا کے بھیجے ہے اس تو بعد نبوت دے محل وچ کسے قسم دی گنجائش باقی نہیں، اے مکمل ہو گیا۔ ختم نبوت جس کی رسالت عرش کا جو مہمان بھی ہے، پاس ہمارے رسول خدا کا قول بھی ہے، قرار بھی ہے۔ غور کرنا، توجہ نال دھیان نال۔ ختم نبوت جس کی رسالت عرش کا جو مہمان بھی ہے، بعد خدا کے نبیوں میں سب سے بڑا امام بھی ہے، پاس ہمارے ہم اس دنیا میں اور کسی کی کاہے کو تقلید کریں، پاس ہمارے رسول خدا کا قول بھی ہے، قرار بھی ہے۔ اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم سب تو آخری نبی بن کے آئے، اور اللہ دیا نعمتاں اور بھی نے، لیکن اللہ دے نبی دی نعمت سب تو بڑی نعمت ہے، سب تو بڑی نعمت۔ اللہ قرآن چ فرماندے نے اے میرے بندے ہو، اگر تسی میری نعمتاں نو گننا شروع کر دیو تے ساری دنیا مل کے، ساری دنیا دے سیانے مل جان، ساری دنیا دے سائنسدان مل جان، ساری دنیا دے وڈیرے مل جان، ساری کائنات مل کے اللہ دیاں نعمتاں نو شمار بھی کر سکدی، انیاں نعمتاں بڑیاں، اور اللہ رب العزت دیاں انیاں زیادہ نعمتاں تے انہاں دا رب نے قیامت نو سوال بھی کرنا ہے، انہاں نعمتاں دا رب نے قیامت نو سوال بھی کرنا ہے۔ دوستو قیامت دا دیاڑا جدوں آمنا، دوستو قیامت دا دیاڑا جدوں آمنا، میرے سونے اللہ نے ہے فرماونا، مینوں راضی کرن لئی بھی میرے بندیا نیکی کیڑی کیتی ذرا مینوں بھی دکھا۔ تے نعمتاں کنیاں نے؟ اللہ فرماندے نے
تیرے لیے زمین نو بنایا سجنا، فرش کڈا سونا ہے سجایا سجنا، نیلا آسمان چھت پائی رب نے، تھما تو بغیر ہے ٹکائی رب نے، نیلا آسمان چھت پائی رب نے، تھما تو بغیر ہے سجائی رب نے، چند سورج تارے کنے سونے لگ دے، آپس میں کدی بھی نہیں او بج دے، میرا حکم من دے وہ صبح شام نے، پر تیرے لیے بنائے ہوئے او غلام نے، کدی چند روشنیاں کر رہے ہیں تے کدی سورج بندے واسطے توانائی مہیا کر رہے ہیں، اے سورج اے دے تو بڑیاں چیزاں چل دیاں نے، سولر سسٹم چل رہا ہے، لوگاں دی بجلی چل دی ہے، ٹیوب ویل چل دے نے، پکھے چل دے نے، اے سورج دی روشنی عطا کرنے والا کون ہے؟ مل کے بولو کون ہے؟ اللہ قرآن سے فرماندے نے هو الذی جعل الشمس ضیاء والقمر نورا، میں سمجھا کہ آج میرا گلا ہی خراب ہے، پر مجھے شک بندہ بھی سپیکر بھی آج تھوڑا جا مسئلہ ہے، کدی کدی ڈوب جاندہ ہے۔ اللہ رب العزت قرآن میں فرما رہے ہیں، ذرا توجہ کرنا، هو الذی جعل الشمس ضیاء، اوخو اللہ جن نے سورج نو چمکن والا بنایا، اوخو رب جن نے چاند نو نور عطا کیتا ہے، هو الذی جعل الشمس ضیاء والقمر نورا، اللہ فرماندے نے چند سورج تارے کنے سونے لگ دے، چند سورج تارے کنے سونے لگ دے، آپس میں کدی بھی نہیں او بج دے۔ اے وکھو نا گڈیاں دے ایکسیڈنٹ ہو جاندے نے تے کدی سورج تے چند بھی آپس میں ٹکرائے نے؟ کدی نہیں۔ جدو رب دا حکم ہوئے گا نا تے قیامت والے دن تے ہر چیز ملیا میٹ ہو جانے۔ اللہ اکبر، اللہ، قیامت نو سب کچھ ملیا میٹ ہو جائے گا۔ وہ بندے کو 3-4 نہ حلوہ کھاندے پیسہ نو، حلوہ کھادا کدی؟ وہ کہو کھادا الحمدللہ، میں کو تھوڑے کو ڈیمانڈ کیتے بھی منو کھاؤ، تجھ کو الحمدللہ۔ تے پہلے وقت نا لوگ دیسی کیوں پاندے سن، پتہ نہیں پڑھا کی صورتحال ہے، انہوں نے نا حلوہ کر لیا، مہمان نوازی کی تھی، 2-4 شیر بیٹھے سن ماشاءاللہ رب دے توحید پرست، بڑے سیانے سن تھوڑے طرح، وہ گھر والا نا گھیو درمیان چ پا دیتا، حلوہ تھوڑا جا نیما کر کے نا تے درمیان چ گھیو اور مزید پا دیتا، تے حلوہ کھان لگے تے ایک بندہ بڑا سیانا سی، انہیں کہا بھی چلو میں حلوہ آپ کے پاس لے کے آواں، تے کہتا یارو تانوں پتہ ہے رب نے صراط مستقیم کے بارے کی فرمایا؟ انہیں دسو کی فرمایا؟ وہ حلوے تے انگل رکھ کے نا کہنا ھذا صراطی مستقیما، کہ رب نے کہا بھی سیدھا رستہ ایک ہوئی ہے، تو انہوں نے ایک انگل پھیری تے کیوں ادھر جانا شروع ہو گیا، وہ نیمے ہو گیا نا حلوہ، اگے بندہ بیٹھا جو تو سیانا سی، انہوں نے کہا کملے ہو اے تے صراط مستقیم ہے نا، تے جڑا بندہ صراط مستقیم تے چلے انہوں ایک نہیں، اللہ فرماندے نے جنتان، انہوں رب 2 جنتاں عطا کرے گا، انہیں 2 انگلیاں مار دیتی ہیں، ادھر کیوں اور جانا شروع ہو گیا۔ تے تیسرا بندہ وہ قرآن پڑھ دے حافظ نا سارے، انہوں نے کہا نہیں تانوں بھی نہیں پتا، جڑا بندہ دنیا دے اندر صراط مستقیم تے چل دے انہوں اللہ جنت عطا کرے گا، تے جنت دے وچ نبی پاک فرماندے نے ایک نہیں بلکہ قرآن وچ اللہ نے فرمایا ہے ایک نہیں 2 نہیں 3 نہیں 4 نہراں ہون گیاں، کنیاں؟ انہیں 4 انگلاں پھیریاں تے کیوں سارا ادھر، تے جڑا آخری بندہ سی نا بڑا شریف سی بڑا، انہیں آکھا بھی میں تے خالی ہو گیا کیا ہو، تو انہوں نے کہا تسی سارے کملے ہو تے قیامت تانوں کسی نے یاد نہیں۔
اللہ رب العزت نے فرمایا ہے کہ دنیا دے اندر رہندے رہندے ایک وقت ایسا بھی آئے گا قیامت آ جائے گی تے رب نے قرآن میں فرمایا ہے یوم تبدل الارض غیر الارض، جدو زمین آسمان انجی ہو جائے گا انہیں سارا رفڑا تو کیوں جو مکس کر دیتا ان کا رام نہ کھاؤ تو کئی بندے بڑے سیانے ہوندے قیامت والے دن جنت میں رب نا بندیاں نو سارا کچھ جو منگن کے اللہ دیتی جائے گا، بڑی اچھی تھا اے بھی نعمت رب دی۔ لیکن اللہ رب العزت فرماندے نے اے میرے بندو یہ ساریاں نعمتاں اپنی جگہ تے نے، چند سورج تارے کنے سونے لگ دے آپس وچ کدی بھی نہیں او وج دے، میرا حکم من دے وہ صبح شام نے تیرے لی بنائے ہوئے او غلام نے۔ تے اللہ فرماندے نے ہن اپنے جسم وال ویکھ لے، جسم تیرا کڈا سونا، جسم تیرا کڈا سونا، حد نہ کوئی، اشرف ہے سبنا تو ود نہ کوئی۔ اے توجہ کرنا ذرا، اکھ نک کان منہ بنائے رب نے، دل جگر پھیپھڑے سجائے رب نے، اکھ نک کان منہ بنائے رب نے، دل جگر پھیپھڑے سجائے رب نے، زبان تائیں بولنے دا ول دسیا، دماغ تائیں سوچنے دا حل دسیا۔ اور کدھر غور کر، ہاتھ پیر قد قامت ویکھ لے ذرا، اکو جے بنائے ایک برحق خدا۔ اے ساریاں انگلاں، چھوٹی انگل اے چھوٹی انگل دے برابر، دوسری دے برابر، تیسری دے برابر، چوتھی دے برابر، پنجویں انگوٹھے دے برابر ہی ہے۔ یہ کنے بنایا؟ مل کے بولو۔ اے بھی تو ہو سکتا سی نا، اے انگل ایڈی کوئے تے دوسرے ہاتھ دی انگل ایڈی ساری ہوندی اور چنگی نہیں سی لگنی۔ رب نے بنائیاں دو اکھاں عطا کیتیاں اکو جیاں عطا کیتیاں، دو کان عطا کیتے اکو جے عطا کیتے، دو ہاتھ عطا کیتے اکو جے عطا کیتے۔ دوستو قیامت دا دیاڑا جدو آمنا، میرے سونے اللہ نے ہے فرماونا، اے میرے بندے نعمتاں بڑیاں نے لیکن نعمت محمد سب تو بڑی، نعمت محمد صلی اللہ علیہ وسلم اتنی بڑی نعمت۔ اللہ رب العزت فرماندے نے لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا من انفسہم یتلو علیہم آیاتہ ویزکیہم ویعلمہم الکتاب والحکمہ وَإِن كَانُوا مِن قَبْلُ لَفِي ضَلَالٍ مُبِينٍ۔ اللہ نے سنو آخری پیغمبر عطا کیتے ہیں تے سونا نبی عطا کیتے ہیں، ایسا پیغمبر جنہوں اللہ نے نبوت بھی عطا کیتی ہے تے ختم نبوت بھی عطا کیتی ہے۔ اللہ اکبر اللہ، ایسے عظیم شان پیغمبر جنہوں نے امت نو تعلیم دیتی، ہر چیز دے بارے دسیا، کھان دے بارے دسیا، پین دے بارے دسیا، کاروبار دے بارے دسیا، گھر کیویں جانا ہے اے دسیا ہے، گھروں کیویں آنا ہے اے بھی دسیا ہے، مسجد وچ کیویں جانا ہے اے بھی دسیا ہے، کیڑی دعا پڑھنی اے بھی دسیا ہے، کھانا کیویں کھانا ہے اے بھی دسیا ہے۔ نبی کائنات نے دنیا جہان اندر سانو ہر چیز دی تعلیم دے چھڈی، جندا کلمہ پڑھی دے ان دی گل بھی منی دی۔ آج عزم کرو، میں ایک دو گلاں سنا کے بعد مکمل کرنا، تسی اے رب نال وعدہ کرنا کہ آئندہ کدی نماز نہیں چھڈا گے، کیوں جی؟ اچھی انشاءاللہ کو سر، کیونکہ نبی کائنات فرماندے نے حدیث میں چاندے آپ سرکار نے فرمایا دنیا اندر
مینوں تین چیزاں نال پیار ہے. کنیاں چیزاں؟ تین چیزاں. آپ سرکار فرماندے نے اے میری امت دے لوگوں میں تین چیزاں نال محبت کرنا، تین چیزاں نال پیار کرنا. النساء والطیب وقرۃ عینی فی الصلاۃ. نبی کائنات فرماندے نے اے میری امت دے لوگوں مینوں تیناں چیزاں نال محبت ہے. پہلے نمبر تے میں اپنی بیویاں نال پیار کرنا. بیویاں نال اچھا یہ دسو بھی جنوں بندہ بڑے شوق نال تے بڑا بن صبر کے تے عورت نوں اپنے گھر لے آندا ہے تے انہوں مرن واسطے لے آندا ہے. کیوں بھی ایمانداری کا مرن واسطے لے آندا ہے؟ نہیں، اے تیری دلہن، اے تیری بیوی ہے، یہ بھی کسی دی بیٹی ہے، انہوں اپنے گھر لے آنا ہے. آپ سرکار نے فرمایا بیویاں نال پیار کریا کرو. میں بھی بیویاں نال محبت کرنا. تو کئی بندے ایسے نے وہ چڑیلاں نال پیار زیادہ کرتے ہیں تے بیویاں نال تھوڑا کرتے. چڑیلا سمجھتے تے جدوں چمڑ جانا چڑیلا وہ چھڑ دیا نہیں پھر وہ پھر آندا آپا کہتا ہرے پاپا میں کیا کروں، میں تے کمبل نو چھڑنا پر کمبل مینوں تو یہ کام ہی نہ کریا کر دوں. چڑیلوں سے پیار کرو گے تو پھر دنیا میں ذلت ملے گی، تے اپنی بیویاں نال پیار کرو گے تو رب کو جنت ملے گی. آپ سرکار نے فرمایا اے میری امت دے لوگوں تواڈے وچوں بہتر بندہ ہوئے جڑا اپنے گھر والیاں نال اچھا سلوک کردا ہے، اپنی بیوی نال چنگا سلوک کردا ہے. اور اے دنیا دے لوگوں میں رب دا نبی ہو کے اپنی بیویاں نال سب تو چنگا سلوک کرنا. اللہ اکبر. ایک حدیث میں آندا ہے، ابو داؤد دی حدیث ہے، ایک صحابی نے پوچھا آپ سرکار نو اے دسو کہ ساڈیاں بیویاں دے حق کی نے؟ اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماندے نے ان تطعما اذا طعمت، جدوں تو کھاویں انہاں نوں بھی کھلایا کر، جیسا تو کھاویں ویسا انہاں نوں بھی کھلایا کر، اور جیسا تو پہنے ویسا انہاں نوں بھی پہنایا کر. آپ کپڑے لینے اپنی بیوی نوں بھی لے کے دیا کر، آپ اچھا کھانے گھر والے نوں بھی اچھا کھلایا کر. اے نبی پاک دا حکم ہے. نال آپ نے فرمایا والا تضرب الوجہ، اور اپنی بیویاں نوں کدی چہرے تے نہ ماریا کرو. چہرے تے مارنا منع ہے. استاد بھی نہیں مار سکتا تے باپ بھی نہیں مار سکتا تے خامد بھی کسی نوں چہرے تے مارنا منع ہے. اے چہرہ مارا کھان واسطے نہیں، اے رب نے آپ دے اگے جھکن واسطے بنایا ہے. کرو محبت نال بیویاں پیاریاں، کرو محبت نال بیویاں پیاریاں، بدلے تساں دے انہاں چھڈے ماپے بیچاریاں، نال محبت منن گلاں او ساریاں، مارنا کٹنا نہیں. نبی کریم صلی اللہ علیہ وسلم فرماندے نے مینوں اپنی بیویاں نال پیار ہے. دوسرے نمبر تے آپ فرماندے نے مینوں خوشبو نال پیار ہے. خوشبو تے میرے نبی تا ہے ہی خوشبو والے سن. آپ دا تے پسینہ ہی خوشبو تو ود سی. اللہ دی قسم اٹھا کے کہنا تسی حیران ہو گے. مینوں تینوں پسینہ آندا ہے نا تے اون تے تو سمیل آندی. آپ سرکار نو جدوں پسینہ آندا تے کستوری نال ود کے خوشبو آندی. سارے کو سبحان اللہ. لو آخری حدیث سنو.
پھر آپ دعا کرنے ہیں. یہ صحیح مسلم دی حدیث سنان لگا تھانوں. میرے اور تواڈے پیر و مرشد جناب محمد اچھی کہہ دو صلی اللہ علیہ وسلم آپ سرکار نے لوگوں نے بھی مسئلہ دسیا ہے تے آپ بھی انہوں نے عمل کیتا ہے. نبی کریم صلی اللہ علیہ وسلم نے ایک موقع تے فرمایا ایک بندہ کہندا ہے میں بڑا وڈا گناہ کر بیٹھا انی اصبت ذنبا عظیما میرے کو بڑا وڈا گناہ ہو گیا میں کی کراں. آپ سرکار کہندے نے توجہ کرنا حل لک من ام کیا تیری ماں زندہ ہے؟ کہتا جی ماں تو فوت ہو گئی. آپ سرکار کہندے نے چلو ماں فوت ہو گئی ہے تے ماں دی بہن خالہ موجود ہے؟ کہتا جی خالہ موجود ہے. آپ سرکار فرماندے نے الخالۃ بمنزلۃ الام خالہ بھی ماں ہی ہوندی ہے ماں دے کیا مقام ہے. جا تو اپنے خالہ دی خدمت ماں سمجھ کے کر اللہ بغیر توبہ تو ہی تیرا گناہ معاف کر دیں گے. جنہوں نے رب نے ماما دیتیاں نے نا خدمت کرے کرو ماما دی. باپ دی خدمت کر ماں دی خدمت کر تے باپ دیاں دعاواں لیا کر. ماں دے قدمہ تھلے جنت ہے تے جنت دا مین گیٹ باپ ہے. مین گیٹ کون ہے؟ باپ. باپ دی بھی خدمت کر ماں دی بھی خدمت کر تے خاص کر ماں نہ ہوئے نا تے خالہ نو ماں سمجھ کے خدمت کریا کر. نبی پاک دی خالہ سی انہوں دا نام سی ام سلیم. کی نام سی؟ سلیم نہیں سلیم. اے حضرت انس دی والدہ سن رضی اللہ تعالیٰ عنہ. آپ دی خالہ لگ دیا سن. اما جان ام سلیم رضی اللہ تعالیٰ عنہ فرما دیا نے میرے پتی پانجے اللہ دے پیغمبر کائنات دے محبوب پیغمبر اللہ دے محبوب پیغمبر نبیاں دے امام کدی کدی مینو ملنے واسطے میرے گھر آ جاندے. ایک دن اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم دوپہر دا ٹائم ہے گرمیاں دا موسم ہے گرمیاں دا موسم دوپہر دا ٹائم کائنات دے امام میرے گھر آئے. میں بستر بچھایا نبی پاک نو بستر تے لٹا دیتا ہے. شدید گرمی دی وجہ تو میرے پیغمبر صلی اللہ علیہ وسلم دے مقدس و مطہر جسم عطر تو پاک اور پاکیزہ پسینے دے قطرے آنے شروع ہو گئے. اما ام سلیم نے ایک شیشی پکڑی ایسے شیشی پھڑ کے نا تے نبی پاک دے پسینے نو ایک ایک قطرے نو شیشی میں جمع کر رہے نے. سبحان اللہ. صحیح مسلم دی حدیث. اینج کر کے شیشی میں جمع کر رہے نے. اچانک نبیاں دے امام بیدار ہو گئے. آپ نے نظر رحمت اٹھائی. آپ کہنے لگے خالہ ام سلیم اے کی کر رہے ہو؟ آپ کہنے ہیں سونے میں توڑے پسینے نو جمع کر رہی ہوں تے ایک شیشی وچ پا کے اسی رکھ دینے آپ دیاں خوشبوواں وچ توڑے پاک مقدس مطہر تے خوشبودار پسینے دا ایک قطرہ اسی اپنی خوشبوواں وچ پا دینے تے انہاں خوشبوواں اور ود جاندیاں نے. سبحان اللہ سبحان. علم نشرح لوگو سینہ میرے پیر دا علم نشرح لوگو سینہ میرے پیر دا ود کستوریوں علم نشرح لوگو سینہ میرے پیر دا ود کستوریوں پسینہ میرے پیر دا. پھر کہہ دو سبحان اللہ. علم نشرح لوگو سینہ میرے پیر دا ود کستوریوں پسینہ میرے پیر دا. جیڑی گلی گیا او گلی مہکا گیا جگہ دا ہے پیر سارے جگ نو جگا گیا. سید کونین داتے جگ تے چھا گیا. میرے نبی آپ بھی خوشبودار تے سونے نبی دا پسینہ بھی آپ دا کردار بھی تے سونے دا مدینہ بھی آپ دا منہ مبارک بھی دندان مبارک بھی
او سبحان اللہ اینے سونے دند میرے نبی دے میں صدقے نورانی دند نے موتی ڈبی وچ بند نے اندر ہی اندر دمک دے کلیاں دے وانگوں چمک دے ہیٹھ اوپر دو پالیاں اس پالنہار نے پالیاں کیا پالیاں تو میں سجدیاں نوری شعاواں وجدیاں انوت موتیاں لڑی سی یا بجلی لشکے کھڑی سی جے قدرتی تبسم آ گیا ویڑے نو چانن لا گیا تے ہسدے کیویں سن نہ کھڑ کھڑ کہہ لاوندے بس ایویں ذرا مسکراوندے بس ایویں ذرا مسکراوندے وچ مسکراہٹ اے خلق سی جس مولیا سب ملک سی آپ بھی خوشبودار میرے سونے نبی دا مدینہ خوشبو میرے سونے نبی دا پسینہ خوشبو ہاتھ خوشبو تے کن خوشبو نالے میرے نبی دا ہے سینہ خوشبو حسن خوشبو حسین خوشبو میرے سونے نبی دا کرانہ خوشبو دعا کرو اللہ سانو بھی کردار دے لحاظ نال اخلاق دے لحاظ نال سونا تے آلہ بنا دے تے نبی بھی نے تے خاتم النبیین بھی نے رب نے نبی نو دو تاج عطا کیتے ایک نبوت دا تے دوسرا ختم نبوت دا تاجدار ختم نبوت دعا کریے پھر ذرا نعرہ اچھی لاؤ ذرا تاجدار ختم نبوت دو میں ہاتھ کھڑے کر کے ذرا تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت انشاءاللہ زندگی دے آخری قطرے تک نبی پاک دی محبت اندر آپ دے پیار اندر آپ دی عقیدت اندر اسی خون دا آخری قطرہ بھی بہا دیاں گے لیکن نبی دی سنت آنچ آن دیاں گے دعا کریے بیمارہ واسطے اللہ بیمارہ نو مکمل تندرستی عطا کرے میرے بھائی نے کھڑیاں دے اندر یونس پہلوان بڑی وڈی آڑت انہوں دی کھڑیاں دے اندر انہوں دا پتیجہ چھت تو ڈگ پہ تے ساڑا بھی عزیز ہے تے بڑی سیریس حالت اندر ہے تسی رل کے دعا کرو اللہ اس بچے نو شفا عطا کرے تے بلکہ جنہیں بیمار نے اللہ سب نو شفا عطا کرے یا ربی لک الحمد کما ینبغی لجلال وجہک ولعظیم سلطانک یا حی یا قیوم برحمتک نستغیث اللہم صلی وسلم علی نبینا محمد صلی اللہ علیہ وسلم اے میرے اللہ دکھیاں دے دکھ دور فرما پریشان لوگاں دیاں پریشانیاں دور فرما تنگ دست لوگاں دیاں تنگ دستیاں دور فرما اے میرے اللہ فلسطین دے مظلومہ دی مدد فرما اللہ جی فلسطین دے مظلومہ دی مدد فرما اے میرے اللہ فلسطین دے مظلومہ دی مدد فرما اسرائیل بدماش نو نیست و نبود کر دے اے میرے اللہ کافران نو نیست و نبود فرما اسلام نو اسلام والیاں نو فتح و نصرت عطا فرما اللہ جی جنیاں بھی اسلام دے مد مقابل طاقتاں نے سب نو نیست و نبود کر دے ملیا میٹ کر دے اسلام نو زندہ باد کر دے اسلام والیاں نو زندہ باد کر دے یا اللہ جتنے بیمار نے اپنی رحمت نال سب نو تندرستیاں عطا فرما اے میرے اللہ ساڈے جسماں دے وچوں ایک ایک وائرس ایک ایک بیماری نو نکال دے تا حیات تندرستیاں عطا فرما دے اللہ جی عافیت عطا فرما دے یا اللہ جتنے بے اولاد نے انہوں نے نیک صالح نرینہ اولاد عطا فرما
یا اللہ جڑے مسلمان فوت ہو گئے نے، یا اللہ جنہ جنہ دے والدین فوت ہو گئے نے، اللہ سب نو معاف فرما۔ اللہ جی ساڈے والدین نو جنت وچ اعلیٰ مقام عطا فرما۔ جنہ دے والدین فوت ہو گئے نے یا اللہ انہاں دے والدین نو معاف فرما دے، جنت وچ اعلیٰ مقام عطا فرما دے۔ جنہ دے والدین زندہ نے انہاں نو اپنی اس نعمت دی قدر کرن دی توفیق عطا فرما۔ اے میرے اللہ اس مسجد نو، مدرسے نو، مرکز نو قیامت تک آباد فرما۔ ساڈے بزرگ مولانا محمد ایوب اللہ انہاں نو تندرستی والی لمبی نیکی والی لمبی عمر عطا فرما۔ اے میرے اللہ انہاں دیاں محنتاں، انہاں دے بچیاں دیاں محنتاں اللہ قبول و منظور فرما۔ بھائی عبدالرحمان قصوری، انہاں دے برادران اور جتنے بھی جماعتی ساتھی نوجوان بزرگ انہاں نال تعاون کرتے نے، اللہ سارے دیاں محنتاں قبول فرما۔ اللہ جی دونوں جہان اندر کامیابیاں عطا فرما۔ مرکزی جمعیت اہل حدیث شہر قصور پاکستان دیاں محنتاں کاوشاں قبول فرما۔ یا اللہ جو منگے وہ بھی عطا فرما، جو نہیں منگ سکے بن منگے ہی عطا فرما۔ اے میرے اللہ دکھیاں دے دکھ دور فرما دے، تنگ دستاں دیاں تنگ دستیاں دور فرما دے۔ اللہ جی سڑیاں مشکلاں آسان فرما دے۔ ربنا تقبل منا انك انت السميع العليم وتب علينا انك انت التواب الرحيم وصلى الله تعالى على خير خلقه محمد وعلى آله وصحبه أجمعين۔